اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها۔ برادران اسلام، واجب الاحترام میری ماں اور بہنوں، تمام تعریف اللہ وحدہ لا شریک لہ دے واسطے نے، اور لکھاں تے کروڑاں درود و سلام ہون اس ہستی اقدس مقدس دے اوپر جس دا نام نمیس میں گرامی محمد اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ہے۔ ایسی شخصیت کائنات نے نہ کبھی دیکھی نہ کبھی سنی، اور ایسی ہستی روئے زمین دے اوپر نہ کبھی طلوع ہوئی نہ قیامت تک طلوع ہوگی۔ وہ کونین دے شہنشاہ، ثقلین دے آقا، عبداللہ دے درریتی، آمینہ دے لال، بلال دے غمخوار، عائشہ دے سرتاج، خدیجہ دے خامد، حسنین دے نانا جان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکات دے اوپر کروڑا درود و سلام تو بعد آج میں تہاڈے سامنے حالات دے مطابق تہاڈی اصلاح، میں اپنی اصلاح کرنا چاہنا۔ دعا کرو اللہ پاک ساڈی اج دی حاضری نو قبول و منظور فرما لے، اور اللہ مینو حق اور سچ بیان کرن دی توفیق و رحمت عطا فرمائے۔ اج دے دور دے اندر حلال رزق کمانا بڑا مشکل ہو گیا۔ اگر اسی مشکل رزق حلال کمانے بھی ہاں، لیکن اسی اس نو حرام کر لینے ہاں۔ کس طرح حرام ہو جاندہ ہے؟ کمایا ہویا حلال مال پھر حرام کس طرح ہو جاندہ ہے؟ نبی کائنات صلی اللہ علیہ وسلم فرما دے رہے، میرے صحابہ حلال رزق کھانا جے، حرام نہیں کھانا۔ صحابہ عرض کر دینے اللہ دے نبی، حلال چیز حرام کیویں ہو جاندی ہے؟ حلال چیز حرام کیویں ہوندی ہے؟ نبی کائنات فرما دینے، تو محنت کیتی ہے اور تو صبح تو لے کے شام تک محنت کیتی، اگر محنت دے دوران ہے تیری کمائی حلال دی، کچھ زید پیسے بھی نہیں لے، اپنی محنت لے کے آ گیا۔ جس طرح مزدور مزدوری کرنے والا، مستری راجگیری کرنے والا، بدنیت اگر ہے محنت کردہ، ان دے دل دے اندر خیال آ گیا، فطور آ گیا کہ جڑیاں آج آپا 100 اٹ لانی، 200 لانی، زیادہ نہیں لگانی، پہلے ہی ارادہ کر لیا۔ کھانا بھی ہے تو پینا بھی ہے تو محنت بھی کی تھی، لیکن اس دی نیت نے کہ آج آپا پہلے ہی ارادہ کر لیا، کم انہا ہی کرنا، زیادہ نہیں کرنا۔ مزدور نو بھی سمجھا دینا، آج ہاتھ ہولا رکھنا، حلال کمائی حرام بندی جا رہی، محنت بھی کرو بھی تو نکلیا، صبح کم تے بھی آیا، حرام حلال نو حرام کردہ جا رہے ہیں۔ تو نبی کائنات نے فرمایا بد نیت نہیں ہونا، اپنی نیت نو بھی درست کرنا، پھر تیرا رزق حلال کھلائیں گے اپنے بچیاں نو، تیرے بچے بھی تابعدار فرما بردار ہونگے۔ اور ہر بندہ پریشان ہے، میرے بچے نالائق نے، میرے سامنے بول دینے، زبان درازی کر دینے، اچھی بول دینے، آنکھیں نہیں لگ دے، لیکن کدی سوچیا وجہ کی ہے کہ ساڑی کمائی دی اندر کوئی مسئلہ تا نہیں؟ میں بھی سوچنا ہے، تسی بھی سوچ دے ہو، رب نے سب نو اولاد دیتی ہے، جنہاں نو نہیں دیتی اللہ پاک کو دعا کریے اللہ پاک انہاں نو بھی اولاد عطا فرما دے کہ حلال کمائی اسی اپنے بچیاں نو کھلاواں گے تو وہ ساڑے تابعدار بھی ہونگے، ساڑے فرما بردار بھی ہونگے، ساڑے آنکھیں بھی لگن گے، کسے غریب دے بھی کمان گے۔ جدو ساڑی حلال کمائی دے اندر فرق آ گیا، نیت دے اندر فرق آ گیا، فطور آ گیا، اور اس وقت ساڑے حالات خراب ہو گئے، رزق دے اندر بے برکتی، ہر بندہ پریشان ہے، میرے گھر دے اندر برکت کوئی نہیں، 1000 روپیہ میں ڈیلی کمانا، مہانہ 30,000 روپیہ بندہ ہے، ان پڑھ بندہ لے رہا 30,000 دیاڑی دے حساب نہ مزدوراں نو کم کراؤں دے، تو ہنو پتہ ہے کنی مزدوری دن دے، مستری 1500 1400 لین والا 45,000 روپیہ مستری دی مہانہ، اگر 1500 ہوئے
تے 15 تے 45,000 روپے اس دی تنخواہ بندی، اور اسی طرح مزدور دی 1000 بھی لے 30,000 روپے۔ یہ تو ساڈے مولویاں نو اللہ پاک نے پتہ نہیں دین دی برکت دی وجہ دے نال 10,000 بھی مل جائے، 15 بھی مل جائے، 20 بھی مل جائے، پھر بھی ایک کھاندے پیندے نظر آندے نے، صاف ستھرے نظر آندے نے۔ اللہ نے دین دے اندر برکت رکھے۔ اے ساڈی بھی حلال دی کمائی ہے، حرام دی نہیں۔ کوشش کرنا، قاری ہوئے، خطیب ہوئے، مینو اگر تنخواہ ملتی ہے، میرا کم ہے کہ قرآن اور حدیث سنانا، میرا کم نہیں دائیں بائیں اپنا وقت سار کے چلے جانا۔ میرے اگر وقت سارا گا قرآن اور حدیث تو اٹھ کے، میری کمائی بھی حرام بن دی جائے گی۔ تو رب کریم دا فرمان تو ہاڈے سامنے میں رکھ لگا ہے۔ تو رب کائنات کی فرمان دے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا۔ او میرے بندیو، میرا کولو رزق منگیا کرو، میرے کولو تسی مالو دولت منگ لو، ہر چیز منگ لو، تو ہاڈا رب تہانوں اعتراض نہیں کرے گا، لامہ نہیں دے گا، اور رب تہاڈا جڑی تکلیفاں تے مصیبتاں دور کر دے گا۔ رب فرماندا میری زمین دے اوپر دور کریا کرو، رزق دی تلاش دے اندر نکلیا کرو۔ ہن ویکھن والا ویکھے گا، کراں دے اندر گلاں ہوندیاں، او کم کر پتر کم کر، پھر کر کیویں چلے گا؟ ساڈے ایمان دے اندر بھی کمزوری ہے، عقیدے دے اندر بھی کمزوری، کیونکہ ساڈا اللہ تو توکل اٹھ گیا ہے۔ کم کرنا سانو عادت ہونی چاہیے، اور ایک کم کرنا عبادت بھی ہے۔ بیٹا کار کیویں چلے گا، کمائی نہیں کرے گا، فلاں چیز کیویں آئے گی؟ تو رب کائنات میں سالہ قرآن مجید دے اندر پیارا پیغمبر فرمان دے اندر پیارے نبی اپنے فرمان دے اندر کچھ فرمانا تے تہانوں سمجھانا چاہندے، مینوں بھی سمجھانا چاہ رہے۔ کیڑا فرمان تہاڈے سامنے رکھنا؟ اللہ پاک کی آمدہ میرے نبی اپنی امت نو کہہ دے، اعلان کر کے دس دے، وہ اپنے بچیاں نو آکھن والے کم کرے کر کے میں چلے۔ فرمایا میرے تو تیرا توکل اٹھدا جا رہا ہے، اس واسطے تو یہ کہہ رہا ہے دکان کھول، فلاں کم کر، فیکٹری جا، تاکہ گھر چلانا ہے۔ گھر پہ جی کم کرے، پھر جا کے گھر چلتا ہے۔ تو اللہ نے اس دے اوپر تھوڑا جہا زور دے دیتا تینوں سمجھان دے واسطے۔ فرمایا میرے بندیا تیرے ایمان دے اندر کمزوری نظر آ رہی ہے۔ اللہ کیویں کمزوری نظر؟ فرمایا تینوں پتہ رزق دین والا میں ہاں۔ میں اگر تیرا بیٹا فیکٹری نہیں جا رہا، کارخانے تے نہیں جا رہا، دکان تے نہیں بیٹھ رہا، پریشان ہو گیا ہے، اور انہاں جانوراں ول ویکھ لا۔ رب نے قرآن دے اندر جانور پرندیاں دا اے ذکر کر دیتا ہے۔ فرمایا کدی بھینس نو ویکھیا ہی، کدی بھینس نو ویکھیا ہی فیکٹری جاندیا، دیکھے ہی کارخانے جاندیا، کدی دکان کھولن دا کیا ہی؟ اور انہاں نے بھینسا دودھ دین والیاں بکریاں، اللہ نے پرندیاں دا فرمایا میرے بندیو کدی پرندے اڑدے ویکھیا کرو۔ نہ انہاں دا بینک بیلنس ہے، نہ انہاں کول کوئی ایسا صندوق ہے، نہ کوئی بوری ہے جندی جڑا اپنا مال لے کے اس دے اندر اپنے بچیاں واسطے آ جائے، صرف اس دا پیٹ ہی ہے، پیٹ بھی کنک ہے۔ اور جانور پرندے تسی کھاندے بھی کئی ایسے جے، لیکن انہاں نو تسی دیکھو انہاں دا وجود کنہ ہے، پیٹ کنہ ہے، کنہ کمال لے کے آ جاندے۔ اللہ پاک فرماندے جڑے 4 لتاں والے 2 لتاں والے انہاں نو کدی ویکھو فیکٹری جمدیاں کارخانیاں، لیکن انہاں بھینساں دا جانوراں دا پرندیاں دا میرے اوپر توکل ہے، اعتماد ہے، اس واسطے میں رزق انہاں نو بھی دینا ہے۔ کوئی ویکھیا جانور بھوکے؟ کوئی کتے باہر پھر رہے نے اور دیکھو کسے فیکٹری نہیں جا رہے، لیکن جانوراں پرندیاں دیا چاہے 2 لتاں والے ہون چاہے 4 لتاں والے ہون، انہاں دا یہ جڑا اے توکل ہے اللہ تے کہ اللہ نے روزی دینی ہے، میرے رب دے اوپر توکل ہے، دکان تو بغیر بھی روزی مل رہے۔ رب نے سپاں دا ذکر کر دیتا قرآن دے اندر، پیارے پیغمبر مثالاں دے رہے۔ فرمایا رب فرماندا ہے اے کدی جڑا زمین تے رینگدا چلدا پیا سپ ٹھوئے، اور جڑے ہوا دے اندر رب دی مخلوق اڑدی پھرتی ہے، کسے دا کارخانہ نہیں، کسے دا گھر نہیں، کسے دی کوٹھی نہیں، کسے دا بنگلہ نہیں، تہاڈے بنگلے کوٹھیاں سب کچھ ہے،
لیکن اللہ تے توکل تھوڑا ہے، اس واسطے تہانوں ٹینشن ہے۔ اللہ تے توکل کرنا تے رب کائنات دا قرآن تہاڈے سامنے پیش کرن لگا ہے تے رب کائنات فرماندے وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها۔ او میرے بندیوں رزق تلاش کرنا جے، رزق منگنا جے اپنے مولا کولوں منگنا جے، کسے کولوں رزق نہیں جے منگنا۔ او تہانوں مال دین والا، تہانوں اولاد دین والا، تہاڈے جڑے خزانے بھرن والا، تہاڈیاں تجوریاں بھرن والا، دنیا دی دولت دے نال نوازن والا، میں گندم دے ڈھیر لگان والا، مشینری عطا کرن والا۔ میرے بندیوں میں تہانوں دینا ہے اور تہاڈا اعتماد میرے تو اٹھدا اٹھدا نظر آندا ہے نا۔ اللہ کی فرماندا میرے بندیو تہاڈے رزق دے میں ڈیوٹی لے لئی ہے نا۔ اللہ کیڑی ڈیوٹی لئی ہے؟ فرمایا الا علی اللہ رزقها۔ او میرے بندیوں میں تو اسی کدی خیال کیتا ہے جانوراں نوں میں رزق دینا وا، او بندیاں نوں میں رزق دے نال نوازنا وا، میں پرندیاں نوں بھی رزق دینا وا، سپ ٹھویاں نوں بھی میں رزق دینا وا، پہاڑاں دے اندر پتھراں دے اندر کیڑیاں مکوڑیاں نوں میں رزق دینا وا۔ رب کائنات تہانوں سمجھانا چاہندے ہیں، فرمایا میرے بندیو میں تہانوں سمجھانا چاہنا وا، اے جانور تے پرندیاں دیا، اے کیڑیاں مکوڑیاں دا، اے سپ ٹھویاں دا میرے اوپر توکل بڑھائے۔ اے نانو پتہ ہے اللہ تو سوا اے پہاڑ دے اندر جڑے جانور تے پرندے رہندے نے، اے کیڑے مکوڑے رہندے نے، انہاں دا تمام تے اللہ دے اوپر توکل انہاں وے۔ اللہ کی آمدہ وے فی الارض زمین دے اندر الا علی اللہ رزقها۔ تہانوں پتہ ہے رب کیویں کیویں رزق پہنچاندا وے، ہر بندے نوں رب رزق پہنچا رہا وے۔ اگر کوئی فیکٹری دے اندر کم نہیں کردا وہ بھی گھراں دے اندر کھا کے سوندا وے، کیڑا بندہ بھکھا مریا وے، کیڑا جانور بھکھا مریا وے، کیڑے جانور تے پرندیاں دیاں فیکٹریاں نے، کیڑے جانور تے پرندیاں دیاں دکاناں، کیڑے جانور تے پرندیاں دیاں ملاں لگیاں ہوئیاں نے۔ رب کائنات فرماندے نے فی الارض وما من دابۃ فی الارض، او میرے بندیو زمین نے اوپر الا علی اللہ رزقها۔ او زمین دے اندر او رب کی آمدہ میں زمین دے اندر میں رزق بھی اگانا وا، میں رب کی آمدہ میں زمین دے اندر رزق بھی اگانا وا، میں اپنے بندیاں دے واسطے۔ اگر بندہ کدا میں کھاد ڈالی ہے نا، میں ان دے اندر بیج اچھا بویا وے، میری فصل زیادہ ہو جائے گی۔ رب کائنات فرماندے نے اوے اللہ توکل تو علی اللہ، او اگر تیرا اللہ تے توکل ہے نا پھر اللہ تیرے مال دے اندر، تیرے مال دے اندر برکت ڈالے گا نا، نہیں تے تیری زمین دے اندر اے ناتا تو بے اے جڑی کھاد دے نال پھل ہوئے اے فصل ہوے گی نہ تیرے بیج نو رب نے بونا وے۔ فرمایا ایک بیج دے بدلے میں 70 اگے بیج نکالنا وا۔ رب کائنات فرماندے میرے بندیوں میرے اوپر توکل کر لے آپ دے، اور رزق دین والا میں اور رزق حلال دا کمانا جے، حرام دا رزق نہیں کمانا۔ آپ نبی کائنات دا فرمان آیا وے، کیڑا اللہ دے پیغمبر فرماندے نے میرے صاحب رب حلال کمائی والے بندے دیاں اے دعاواں رد نہیں کردا، اللہ ان دیاں دعاواں قبول کردا وے۔ ہر بندہ آکھدا ہے میری دعا قبول نہیں ہوندی، ترلے کرنے آ منتا کرنے آ، دعا قبول نہیں۔ دعا کیویں قبول ہوئے؟ رب فرمادا تسی کمائی اپنے تے کدی غور کرنا، رب کہندا میں تا کیتا تسی کرنا اپنی کمائی تے۔ دکانداری ہے رزق تو صحیح کما رہا لیکن سودا دین دے اندر فرق کر رہا، ریٹ ایک نمبر
مال 2 نمبر، یہ تیرا حلال کمائی حرام ہو رہی ہے، حلال تو حرام ہو رہی، ڈیوٹی بھی دے رہے ہیں صرف تیری ڈیلنگ دے اوپر ہی کہ نبی کائنات فرماندے نے جھوٹ تے فریب دے نال اپنی کمائی نو حلال نو حرام نہیں جے کرنا۔ سرکار مدینہ مدینے دی منڈی دی اندر نکلے نے، اللہ دے پیغمبر منڈی نو ویکھ دے بین، منڈی دی اندر کی ہویا لوگاں نے ڈھیر گندم دے لگائے ہوئے نے، مونجی دے ڈھیر لگے ہوئے نے، اللہ دے نبی ایک ڈھیر دے اوپر کڑے نے، آتے نے کیڑا دکاندار ایک اللہ ڈھیر ہی نظر آیا وے، ایک گندم دے نال ڈھیر تے بوریاں لدیاں ہویاں نے، پیارے پیغمبر فرماندے نے دا دکاندار کتے آ، میں اندے کولو سودا لینا میں۔ اللہ دے نبی نے ایک گندم دے اندر ہاتھ سجا ماریا وے، تھلیوں سلی سلی نظر آئی، تھلیوں گندم گلی گلی نظر آئی ہے، اوپر خشک گندم دے ڈالی ہوئی ہے نا۔ اللہ دے نبی آواز فرمایا، آواز دندے نے فرمایا کون ہے دکاندار ہے، او جلدی جلدی آ جامنا، میں تیرے کول مال لینا چاہنا وے۔ یہ دکاندار دوڑا دوڑا آیا وے، ہمدا وے اللہ دے نبی میں صدقے دیواری جاواں، حکم تا فرماؤ نا اے مال ویکھیا جے۔ اللہ دے نبی فرماندے نے او بندیاں رب کولوں ڈر جامنا، حلال کمائی نو حرام کرن لگا وے، آکھن لگا سونیا محبوب ہے اے میں گندم اوپن رکھی ہے نا، اندے اوپر کوئی کپڑا نہیں ڈالیا، ہر بندہ آندا گاہک آندا وے اس مال نو چیک کردا وے، مال ویکھدا وے۔ اللہ دے نبی فرماندے نے مینوں رب نے دسیا وے میں اونی دیر بولدا نہیں، اونی دیر میں کلام نہیں کردا، ما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی۔ اللہ دے نبی اونی دیر نہیں کردے، اونی دیر بول دے نہیں جنی دیر اللہ دی طرفوں وحی نہیں آ جاندی۔ پیارے پیغمبر نے پھر ہاتھ ماریا وے، اس طرح کر کے گندم نیچے پہ گیا وے، فرمایا دکاندارا تاجرا اے میرے ہتھاں ول ویکھ لامنا، تھلے سلی سلی گندم، اے سلی سلی گندم نظر آ رہی ہے نا، اے لوکاں نو دھوکا دے رہا وے اور کچھ گندم دے پیسے لے رہا وے، گندم تو گلی دے رہا وے، اے ملاوٹ کیتی ہوئی ہے۔ بندہ کی آندا ہے اللہ دے نبی بارش ہوئے دے اے سلاب دے نال، اے بارش دے نال میری گندم گلی ہو گئے سی نا، اندا مال مینوں نہیں سی ملنا، اے مینوں ضائع کرنی پینے دے۔ میں سوچیا کہ اس مال دے اوپر میں مکس گندم کر دیاں گا، خشک گندم دے ڈال دیاں گا اور میرے پیسے پورے ہو جان گے نا، مینوں خسارہ نہیں ہوئے گا۔ اللہ دے نبی فرماندے نے من غشا فلیس منا، جن نے ان دے اندر ملاوٹ کی دی ہے او بندہ میری امت دے اندروں خارج ہے نا۔ اللہ دے نبی فرماندے نے بندے حلال کمائی نو حرام طریقے دے نال حرام دی طرف نہ لے کے آنا۔ اے اللہ دے نبی حرام کیویں ہو گیا وے؟ فرمایا گندم جڑی ہے نا تیری گلی تھلے آ، اوپر تو خشک گندم رکھی ہوئی ہے، او گاہکاں اپنے نو دھوکا دے رہا وے۔ اے لوکاں نو دسنا دے تھلے جڑی زمین دے تھلے گندم ہے اے سلی ہوئی ہے، میں مکس کیتی ہوئی ہے، دوجیاں نالوں میں سستی سواب سے دے رہا وا۔ اے اللہ دے نبی فرماندے نے او بندیاں رب کولوں ڈر جائنا، اللہ تیری حلال کمائی نو حرام کر دیتا وے۔ اے بندہ کی اٹھ کے آمدا وے، اللہ دی بارگاہ دے اندر ہاتھ ملاوندا وے، اللہ دعاواں قبول کرن والا تو ہی ہے، معافیاں دین والا تو ہی ہے نا۔ اللہ کی اپنے محبوب نو فرمانا وے، فرمایا کہ میرے نبی اعلان کر دیو نا جن نے جھوٹ بولیا وے سودا بیچن لگیاں جھوٹ بولیا وے، جن نے سودا دین لگیاں اپنے گاہکاں دے نال دھوکا تے فریب کیتا وے، اللہ ان دے اوپر ناراض ہو گیا وے، اللہ نے ان دی روزی نو حرام کر دیتا وے، حلال تو حرام ہو گیا وے۔ اس واسطے پیارے پیغمبر دے طریقے دے خلاف ہے نا، اللہ دے حکم دی خلاف ورزی ہے۔ اللہ دے نبی فرماندے نے میرے صاحب ایمانداری دے نال تو کام تے کم کرنا جے اور رب کول حلال رزق منگنا جے، حلال رزق دیاں برکتاں تینوں میں دساں، تیرے گھر دے اندروں بیماریاں ختم ہو جان گیاں، جڑے تو پیسے کمانا ہے نا، اگر تو جڑا جھوٹ بولنا وے اپنے مال نو ویچدا، جھوٹ بول کے دھوکا تے فریب کردا ہے،
مال پرافٹ زیادہ آ گئی، دیہڑی اچھی لگ گئی، اللہ دے نبی فرما دے انہوں اے نہیں پتا میرے گھر دے اندر بیماری آ جائے گی، جیڑا تیرا منافع آیا ہاسپٹل دے اندر ڈاکٹراں نو فیساں گئیاں اور گڈیاں دے کرائے لگ گئے، حساب پھر برابر، تیری نیت دے اندر فرق ہے۔ تے اللہ دے نبی فرما دے نے اپنا مال ویچنا ایمانداری دے نال، اور پرافٹ تا تو لینی اللہ دے نبی یہ نہیں فرما دے تو فائدہ نہ لائے، فائدہ کما لیکن حلال انہاں جائز منافع لے۔ غریب لوگ بھی ہے پتہ نہیں کس طرح صبح تو لے کے شام تک محنت مزدوری کرنے والے، تو اللہ دے نبی فرما دے تو انہاں نو سودا جھوٹ بول کے دیں گا، انہاں دی حلال دی کمائی ہے، صبح تو لے کے شام تک محنت کرنے والے دی کمائی حلال لو، جس ویلے تو لیویں گا تے تو انہوں حرام کر رہے اپنے بچیاں تک پہنچا رہے ان دی حلال دی کمائی ہے۔ تے نبی کائنات فرماندے نے ایک بندہ ہے سفر تو آیا میں، اللہ دے نبی فرماندے نے اے بندہ سفر تو آیا وے، بال بکھرے ہوئے نے، داڑھی دے اوپر مٹی ہے نا، سر دے اوپر بھی مٹی ہے، کپڑے بھی گندے ہو گئے نے، اللہ دے نبی فرماندے نے بندہ رب دے بارگاہ دے اندر اس طرح کر کے ہاتھ اٹھا کے ہاتھ بلا کے آندا وے، اللہ میں تیرے کولوں دولت منگنا وا، مال منگنا وا، دعاواں کردا وے، رب نے جبریل نو بلایا وے، گل سن لا میری تیام دے نال ہے، اے بندہ مسافر آیا وے، پیارے پیغمبر دی خدمت دے اندر آیا وے، جس ویلے اللہ دے نبی دے خدمت دے اندر آیا آکے رب دے بارگاہ دے اندر اس طرح کھلے کھلے ہاتھ پھیلا کے رب کولو دعاواں کردا پیا، اپنی اولاد دے واسطے، اپنے مال دے واسطے، اپنے کاروبار دے واسطے، رب نے جبریل نو آواز دیتے ہیں، فرمایا یا جبرائیل لبیک یا رب جلیل کی حکم ہے، فرمایا جا میرا محمد اے سامنے کھڑا ہویا وے، اے بندہ جڑا مسافر آیا ہے نا، جن دے اوپر مٹی گرد و غبار پہ آیا وے، اللہ دے نبی دے سامنے کھڑا ہویا وے، اے میرے سامنے لمیاں لمیاں باواں نکال کے ہاتھ پھیلا کے دعاواں کر رہا وے، او میرے نبی نو جبریل کہہ دیو نا او اندیاں دعاواں قبول نہیں کرنے ہونیاں، اللہ دے نبی فرماندے نے او مسافر او رب کولو ہاتھ پھیلا کے منگن والیا، اے دولت منگن والیا، اپنی اولاد دے واسطے کچھ خیر منگن والیا، رب نے میرے کول جبریل بھیجیا وے، جبریل امین آئے آکے عرض کرتے نے، فرمایا اللہ دے نبی رب نے مینوں تہاڈے کول بھیجیا وے، فرمایا جبریل کیڑا قرآن لے کے آیا وے، کیڑا حکم لے کے آیا وے، فرمایا اللہ دے نبی میں رب دا میسج لے کے آیا وا، اے بندہ جڑا تہاڈے سامنے رب دے بارگاہ دے اندر ہاتھ پھیلائی بیٹھا وے، اے لمبی لمبیاں باواں کر کے ہاتھ پھیلا کے دعاواں کردا وے، اللہ نے ان دے مال نو حرام کیتا وے، اے دھوکا دین والا، اے فریب کرن والا، اپنے گاہکاں دے نال بدتمیزی دے نال پیش آن والا بد اخلاق بندہ وے، اللہ کی آندا میرے نبی اس بندے نو کہہ دیو نا تیریاں دعاواں قبول نہیں ہونیاں، پنے تہجد پڑھدا جاویں، پنے نماز اشراق پڑھ لینا، فجر زور اثر مغرب عشاء پڑھن والیا، اگر تیری زبان دے اندر تصیر نہیں، تیرے گاہک تیرے تو پریشان نے، انہاں نو دھوکے دے نال مال دینا ہے نا، اللہ دے نبی فرماندے نے او بندیا مسافر اللہ نے تیری دعا نو رد کر دیتا ہے نا، اے آسمانہ تو تھلے تھلے اللہ آسمانہ دے اوپر دعا نو منظور کرے گا نا، اللہ دے نبی فرماندے نے او بندیا اپنا عقیدہ صحیح کر لینا، اللہ توکل چلیا کرنا، اے بندہ بول گیا ہوں اللہ دے نبی حلال کمائی دے نال او بندہ کی نا محنت کریے نا، شام نو کی بندہ وے، اے سانو تھوڑا جہا دھوکا کرنا پیندا وے، سانو ہاتھ دی صفائی دکھانی پیندی ہے، اللہ دے نبی فرماندے نے او فریبیا دھوکے بازا، اللہ نے تیرے نال جدو دھوکا کیتا ہے نا پھر تینوں جہنم دے اندر دھکیلے گا، اللہ دے نبی فرماندے نے بندیاں اور رب کولو معافیاں منگ لینا، او دکانداراں واسطے اعلان ہو گیا، فرمایا وما من دابۃ فی
فی الارض الا علی اللہ رزقها. رب فرماتا زمین تے چلن والے اے پرندے اڑن والے اللہ کی آمدہ میرے نبی اعلان کر دیو نا اپنی امت تک میرا میسج پہنچا دیو نا. او میرے بندیوں اے پرندے صبح اڑ دے ہم نے او میرا ذکر کر دے جا رہے نے شام نو واپس لوٹ دے ہم نے او کیڑا سامان لے کے آئے نے کیڑی مزدوری لے کے آئے نے. اللہ کہندا میرے بندیوں میرے بندیوں میرے نبی اپنی امت تک میرا پیغام پہنچا دینا. اے پرندے اپنا پیٹ بھر کے آندے نے اپنے بچیاں واسطے رزق بھی لے کے آندے نے. اللہ کہندا میں رزق دا وعدہ کیتا وے اپنے بندیاں نو میں رزق دینا ہی دینا وے. اے تہاڈے علاقے دے اندر اے کدی دھیان مارو بھوکے کنے مرے نے سارے تندرست نے سارے کھا کے سوندے نے. اے اللہ نے رزق دیتا وے امیر بھی کھا کے سوندا وے غریب بھی کھا کے سوندا وے. اللہ دے نبی فرماندے نے او پرندے رب نو یاد بھی کر دے نے او تسے رب نو بھلائی بیٹھے جے. اللہ دے نبی نے توحید دا اعلان کیتا وے فرمایا میری امت والیو میرے مریدو او میرے غلامو ذرا غور دے نال سننا. اے پرندے رب دے اوپر توکل کردے نے. اے سب زمین تے چلن والے کچھوے زمین تے چلن والے اے جڑے پانی دے اندر بگلے اڑن والے اے تیرن والے رب فرماندا او جانوراں تے پرندیاں ول او دھیان مارو کیڑیاں فیکٹریاں لا کے بیٹھے نے کیڑے کارخانے لائے نے. انہاں دا توکل اے اللہ رزق دین والا وے اللہ تو سوا کوئی رزق نہیں دین والا. اللہ دے نبی فرماندے نے زمین دے اوپر او بندیا جھوٹ بول کے کمائی کریں گا او تو اپنا مال حلال جڑا ہے نا اپنی حلال دی کمائی جڑی ہے اینو حرام کر دیویں گا. نبی کائنات دی خدمت دے اندر ایک بندہ حاضر ہویا وے فرمایا محبوب حلال کمائی کیویں ہوندی ہے. فرمایا حلال کمائی اینو کہندے نے اپنے گاہک دے نال سچ بولیں گا او منافع جائز لویں گا نا اندے نال پیار دے نال پیش آویں گا اللہ تیرے نال محبت کرے گا اللہ تیرے نال پیار کرے گا نا. آپ تینوں میں رزق حلال دیاں برکتاں دسدا جاواں نا. میرے ویرو کم کرن والے ہو او دکاناں چلان والے ہو مال ویچن والے ہو زمیندارا کرن والے ہو فیکٹریاں چلان والے ہو ایمان والے ہو میں تہانوں دسنا اے جانا وا اللہ کی آمدہ وے اور نبی کی آمدہ وے. پیارے پیغمبر فرماتے نے میری امت والے ہو حلال کمائی نو حلال ہی رکھے آجے او کیویں حلال کمائی ہوئے گی نا. فرمایا تو محنت کریں گا او منافع جائز لویں گا نا اپنا سودا اے سچ بول کے بیچیں گا اے تیری کمائی حلال دی کمائی ہوئے گی نا اللہ ان دے اندر برکت ڈالے گا. ایک صحابی عرض کردا اللہ دے نبی حلال کمائی دے اندر حلال کمائی کران گے اے برکتاں کیویں پین گیاں نا اپنا کھانا مڑا بڑا مشکل بنے گا گھر بڑا مشکل چلے گا نا. فرمایا او میرے امتیاں تیرا ایمان کمزور ہے او تینوں اے نہیں پتا اللہ نے تیرے نال وعدہ کیتا ہویا میں اپنے بندیاں نو اپنی مخلوقاں نو اے میں رزق دینا ہی دینا میں اور میرے کولو نہ منگو اللہ کولو مال نہ منگو اللہ کولو رزق نہیں منگے گا اللہ تینوں پھر بھی رزق دے گا پھر بھی تینوں مال و دولت دے گا نا. مسجد دے اندر نہیں آوے گا پھر بھی تینوں اللہ بھوکیاں نہیں سلاوے گا. فرمایا کہ اللہ اے دین دیاں برکتاں نے لیکن مسجد دے اندر آوے گا لیکن تیرا ایمان بڑا کمزور ہے نا اپنا ایمان بھی مضبوط کرنا ہے اللہ توکل کم کرنا میں جویں جانوراں تے پرندیاں دا سپ ٹھوویں کیڑیاں مکوڑیاں دا اپنے رب دے اوپر توکل تے بھروسہ ہے نا. انسان تینوں رب نے احسن بنایا وے بڑا اللہ تے بالا بنایا وے. فرمایا وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ وَهَٰذَا الْبَلَدِ الْأَمِينِ
ہے اللہ تیم دی قسم اٹھا رہا وے زیتون دیاں قسمیں تورے سینہ دیاں قسمیں اٹھا رہا وے فرمایا کہ لقد خلقنا الانسان فی احسن تقویم ہے اللہ کہنا میں تینوں اللہ تے بالا بنایا وے وہ انسان حلال کمائی کریں گا پھر تیرے درجے اللہ بلند کرتا جائے گا نا پھر تیرا صدقہ بھی لگے گا تیرا مال اللہ دی راہ دے اندر خرچ کریں گا رب کائنات دے پیارے محمد فرماندے نے کی فرماندے نے رب دا قرآن سامنے آ گیا فرمایا ان اللہ هو الرزاق ذو القوت المتین آؤ تو دی دنیا جہان دے لوگ کدی اے بندے دھیان ماریا جے تو ہاڈا رب رزق دین والا کڈا پاورفل لینا کنیاں طاقتاں والا کنیاں عظمتاں والا کنیاں رفتاں والا وے فرمایا ان اللہ بے شک اللہ هو الرزاق ذو القوت المتین ذو القوت المتین تہانوں رزق عطا کرن والا اے رب کریم بڑے پاورفل نے ہر بندے نو مال دے نال نوازے نے ہر بندے نو کھانا دیندے نے ہر بندے نو پین واسطے پانی مہیا کر دینے اللہ دے نبی فرماندے نے اپنے رب دے طاقت نو سامنے تیاں رکھ لینا جن نے مینوں معراج بھی کرائی ہے مینوں ستا سمانا دی سیر بھی کرائی ہے نا او نمازی ہے اپنا رزق حلال رکھیم نا او نمازاں تے زور دین والیا ستنا اچیاں کرم تے زور دین والیا اور سجدے تے سجدہ کرن والیا پیارے پیغمبر دا فرمان آ گیا وے فرمایا اگر تو ایک بندے دے نال بھی جھوٹ بولیا اپنی دکان نو چلایا اپنی فیکٹری نو چلایا اپنے جڑے نے اپنے مزدوراں دے نال دھوکا کرن والے اے تاجر تے فیکٹری دے مالک جڑے نے اللہ دے نبی فرماندے نے انہاں نے اے دھوکا دے کے اپنے ملازماں دے نال اپنی روزی نو حرام کیتا وے اس واسطے تہاڈی اولاد نا فرمان ہو گئی ہے تہاڈے گھراں دے اندر برکتاں کوئی نہیں حرام روزی دی وجہ دے نال ہر بندہ آکھے گا میں کمائی کرنا وا او نیت تے توکل اپنے رب دے اوپر رکھیں گا اور رزق دین والا کون ہے بولو اور رزق دین والا کون ہے اور اچھی بولو رزق دین والا کون ہے اگر دکان بنائیے رب نہ چلاوے دکان تہاڈا ذریعہ لیکن رزق میرے مولا نے دینا کئی ویکھیا دکان بنا کے نہیں چلی چل بھی اگلے شہر دے اندر اگلی گلی دے اندر اگلے محلے دے اندر چلے گئے اس واسطے رب رزق دے گا پھر تو جنگل چ بھی منگل ہو جائے گا تے اللہ دے نبی فرماندے نے لو انکم اے آقا فرماندے نے فرمایا لو انکم تتوکلون علی اللہ جڑا بندہ اپنے مولا دے اوپر توکل اعتماد کردا وے حق توکل جیسا کہ توکل کرم دا حق بندہ ہے نا اللہ دے نبی فرماندے نے صبح نکلو کم کاج دے واسطے نکلو گھر دے اندروں نیت کر کے جانا جے کہ میں حلال کمائی کمان واسطے جا رہا ہاں اپنے بچیاں نو میں حرام دا ایک لقمہ بھی نہیں کھلانا جڑے بندے نے نیت کر لی ہے اللہ دے نبی فرماندے نے اللہ نے اونوں مال جڑا ہے او حلال رزق عطا کیتا وے اللہ دے گھر دے اندر اے تھوڑا جہا بچت جڑی ہے نا تھوڑے مال نو اللہ دے اندر برکتاں ڈالدا وے اپنی رحمت دیاں بارشاں کردا وے حلال کمائی کھانے جے اور لوکاں دے نال دھوکے دے نال اے کمائی نو حرام نہیں کرنا پیغمبر فرماندے نے اے تہاڈا مال جڑا وے کھاندے جے اے جڑا تسی حرام بھی کھاندے جے اینو ہضم بھی کر دے جے اے حلال کھاندے جے اینو بھی ہضم کر دے جے میرے بندے او تہاڈا رب نے پیٹ کیسا بنایا وے ان دے اندر حلال بھی آ رہا ان دے اندر حرام بھی آ رہا وے پیارے پیغمبر فرماندے نے او جڑے بندے تے پیٹ دے اندر ایک لقمہ بھی حرام دا چلا گیا وے
رزق حلال نہ گیا ہوئے، رزق حلال حرام دا ایک لقمہ بھی چلا جائے نا، نبی کائنات فرماندے نے مینوں اس رب دے قسم او جن دے قبضے دے اندر محمد جان نے او 40 دن تواڈیاں نمازاں قبول نہیں۔ او دکاندارو تاجرو او زمیندارو میری گل اج سن دے جانا، پیارے پیغمبر دا فرمان آیا وے، فرمایا ایک حرام دا لقمہ ساڈے پیٹ حرام دے نال پرے ہوئے نے، ساڈا کی بنے گا نا؟ نبی کائنات فرماندے نے ایک لقمہ تواڈے پیٹ دے اندر حرام دا چلا گیا وے، اور اون دے واسطے اللہ نے 40 دن دیاں نمازاں تہجد پڑھیں گا قبول کوئی نہیں، او اشراق پڑھیں گا قبول کوئی نہیں، فجر ظہر عصر مغرب عشاء پڑھن والیا اے تیریاں ساریاں نمازاں ضائع ہو گئیاں نے، تیری 40 دن نمازاں قبول نہیں۔ اللہ نے حکم جاری کر دیتا ہے نا، پیارے پیغمبر فرماندے نے وآخرون یضربون فی الارض، اللہ دے زمین دے اوپر چلیا کرو، حلال کمائی دے تلاش دے اندر نکلیا کرو نا، حرام واسطے نہ نکلیا کرو۔ رب کی آمدہ وے پیارے پیغمبر فرماندے نے اور رزق واسطے نکلنا جے، حلال کمائی واسطے نکلنا جے نا۔ نبی کائنات دا ایک فرمان سنا دیاں تے اجازت چاہواں، اللہ دے نبی فرماندے نے او جس طرح سفر کرن والا سفر کردا وے، اے زندگی دا تھوڑا جہا سفر ہے میری امت والیو، اے تھوڑے جی تہاڈی زندگی ہے، ان دے اندر بھی حلال کمائی دی بجائے حرام اپنے پیٹاں دے اندر بھرو گے، قیامت دا دن ہوئے گا نا، اللہ پاک اعلان کرے گا، فرمایا میرے بندیو جنہاں نے حرام کھادا وے انہاں دے پیٹ دے اندر اگ دے شولے باہر آن گے نا، انہاں دے پیٹ دے اندر اگ چلے گے، او حرام کمائی تو بچنا جے۔ اے میں تہاڈی صلاح تے اپنی صلاح واسطے اے میں پیغام سنا رہا وا، اللہ دے نبی فرماندے نے پیارے پیغمبر دا اے نبی دی زندگی دے اندر کی ہویا، اے سیرت دیاں کتاباں دے اندر لکھیا ہویا وے، ایک اللہ دا بندہ ہوے حلال کمائی دیاں برکتاں سن کے تے اجازت سانا وا، اے تہانوں میں سنانا جانا وا، اللہ دے نبی دے دور دے اندر ایک بندہ حلال کمائی دے نال اے اپنا پیٹ بلدا وے، اپنے بچیاں نو کھلاندا پلاندا وے، اپنے گھر دے اندر ساز و سامان لے آندا وے، اے رات دا ٹائم ہویا، اے بندے نے سوچیا میں اللہ دی راہ دے اندر میں حلال کمائی دے اندر میں حلال کمائی دے اندر اے اللہ دی راہ دے اندر مال دینا وے، میں صدقہ کرنا وے حلال کمائی دے اندر۔ اگر بندہ کہندا میں حرام کھائی جاواں حرام کمائی جاواں پھر اللہ دی راہ دے اوپر مال دیواں، نبی کائنات فرماندے نے اوندا مال اللہ قبول نہیں کردا، آ حلال کمائی کرن والیا 1 روپیہ بھی اللہ دی راہ دے اندر خرچ کریں گا اللہ ان دے اندر برکتاں ڈالے گا نا، عظمتاں تیریاں بڑھ جان گیاں، تیریاں رفتاں بڑھ جان گیاں نا۔ پیارے پیغمبر دے دور دے اندر ایک بندہ رزق حلال کمان والا انہیں صدقہ دینا دے، اس بندے نے صدقہ دینا دے، یہ صدقہ بھی رات دے ٹائم دے اندر دینا چاہتا وے تاکہ کوئی بندہ وے کہ نہ اے بندے نے صدقہ جیب دے اندروں نکالیا وے، ایک بندہ نظر آیا وے، ایک بندہ رستے دے اندر نظر آیا وے، اے بندہ کیڑا نظر آیا وے، اے چوری کرن واسطے بیٹھا ہویا وے، اے چور بندہ وے، لوکاں دیاں چیزاں چوران والا، لیکن حلال کمائی دے اندر اینو بندے نو نہیں پتہ اے چور بندہ بیٹھا ہویا وے، رستے دے اندر جاندیاں اس بندے نے دی حالت نو ویکھیا وے، حلال کمائی دے اندر اپنی جیب دے اندروں صدقہ نکالیا وے، اس بندے نو دے کے نکل گیا وے، صبح ہو گئی شور پہ گیا وے، آمدے نے رات کوئی بندہ آیا وے، وہ صدقہ چور نو دے گیا وے، اے محلے دے اندر گلیاں دے اندر اے جڑی ہے نا اے آوازاں پیاں گونجدیاں نے، کوئی چور نو صدقہ دے گیا، اے چور صدقے والا وے ان دا صدقہ حرام ہو گیا۔ جس ویلے وہ بندہ توڑتا پھردا انہیں یہ گل سنی ہے کہ ہر محلے دے اندر ہر گلی دے اندر کوئی آواز ہے نا، رات بندہ صدقہ دین والا ایک چور نو صدقہ دے گیا، اپنا صدقہ ضائع کر لیا وے، اے بندہ پریشان ہو گیا، پھر دوسرے رات ہوئی آندا ہے اللہ میں تا تینوں راضی کرن واسطے اے صدقہ
دیتا سی مینوں نہیں پتا اے بندہ چور ہے کہ ڈاکو ہے نا اے بندہ بے ایمان ہے نا اے بندے نے دل دے اندر خیال کیتا وے آندا کہ ہن میں عورت نو دیواں گا نا اے بندے مینوں چور نظر آندے نے اے جس ویلے تری جا رہا رات ایک عورت نظر آئی ہے نا ادھی رات او لاہور ادھی رات نا ایک عورت نظر آ گئی ہے نا انہیں اپنی حلال کمائی دا مال جیب دے اندروں نکالیا اس عورت نو دے دیتا وے او صبح رولا پہ گیا ادھی رات نو اے زانی عورت پھرن والے اپنی عزتاں بیچن والے اپنی جسم بیچن والے اے کوئی اللہ دا بندہ آیا وے اے نو رات صدقہ دے گیا وے ایندا صدقہ او پھر ضائع ہو گیا وے اے 2 نمبر بی بی نو صدقہ دے گیا وے پھر محلیاں دے اندر آواز اٹھی ہے اے بندہ چلدا چلاندا اندے کنا دے اندر آواز پئی ہے اے بندہ پریشان ہو گیا تیسری رات کی آندا وے اللہ میرا مال اے رزق حلال ہے میں حلال کمائی دے اندر تیری رات دے اندر مال خرچ کرن والا وے اللہ سمانا تو ان بندے نو ویکھدا پیا وے اے تیسری رات آ گئی ہے انہیں پھر رات ادھی رات آئی ہے ایک تاجر بیٹھا ہویا وے بڑا مالدار ہے وہ کوٹھیاں بنگلیاں والا محلات والا زمیناں والا اس بندے نو نہیں پتا اے زمیندار ہے نا اے کوٹھیاں تے مکاناں والا وے اے رستے دے اندر بیٹھا انہیں اپنی جیب دے اندر حلال کمائی نکالی ہے انہیں صدقہ نکال کے اس تاجر نو دے دیتا وے صبح رولا پہ گیا وے تیسری رات دا کم کیتا صدقہ دیتا ہویا اے رولا پہ گیا وے کہندا کوئی تاجر نو مال دے گیا وے کوئی تاجر امیر بندے نو صدقہ دے گیا وے او لوگ غریب بیٹھے ہوئے نے او امیراں کول پہلے ہی مال بڑا ہے نا اے تاجر بندے نو دے گیا امیر بندے نو صدقہ دے گیا وے اے بندہ پریشان ہو گیا وے اللہ نے آسمانہ تو آواز دیتے ہے او میرے بندیا پریشان کی ہو گیا وے حلال کمائی دیاں برکتاں ویکھ لائیں حلال کمائی دیاں برکتاں ویکھ لائیں اللہ دیاں رحمتاں ویکھ لائیں او سارے حلال کمائی کرنی جے جس ویلے اللہ دی طرف پیغام کی آیا فرمایا میرے بندیا تو سجدہ جڑا صدقہ دیتا ہے نا چور نو دیتا ہے اللہ نے او پہلے رات ہی تیرا صدقہ قبول کر لیا وے او تیرے حلال دی کمائی دے اے صدقے دی وجہ دے نال اس چور دے مال دے اندر اللہ نے انیاں برکتاں دے دیتیاں نے انیاں رحمتاں کیتیاں نے اے چور چورے تو باز آ گیا ہے اور دوسرے بندے نو دوسرے رات گل میری مکمل ہو رہی ہو دوسری رات جڑی عورت نو اے زانیہ تے عورت نو اے جسم فروش عورت نو جڑا صدقہ دیتا ہے نا اللہ دی طرفوں آواز آئیاں نے فرمایا میرے بندیاں اے دنیا گلاں کردیاں تے کردے رہنا اور رب تیرے اوپر راضی ہو گیا وے او تو کمائی حلال دے کہتے ہیں نا میں ان دے اندر ایسی برکت ڈالی ہے اے تیرا صدقہ دیتا ہویا اے زانیہ عورت جڑی ہے نا اے جسم فروش عورت ہے اے انہیں تیرا مال حلال دا کھادا وے اللہ نے انہوں برائی تو بچا لیا وے ان دے مال دے اندر برکت آ گیا نے انہیں اپنے جسم فروشے چھڑ دیتے ہیں نا اے تیسرے گلتے اجازت نبی کائنات فرمانے اللہ دی طرفوں آواز آ گئی ہے نا کیڑی آواز آئی ہے فرمایا کہ تاجر نو مال دین والا اے صدقہ دین والا اللہ کی آمدہ میں میرے بندے پریشان کیوں ہو گیا وے او تیرا کم حلال دے کمائی کمانا میرا کم ان دے اندر او اپنی برکت رحمت ڈال دے جانا اے تاجر نو مال دیتا ہے دنیا گلاں کر دی ہے اے باتاں کر دی پھر دی ہے نا انہاں نو کرن دیو میرے بندے اے تاجر نو دیتا ہویا صدقہ بھی میں قبول کر لیا وے اللہ نے دے مال دے اندر برکتاں دے دیتی ہیں نبی کائنات فرمان دے واللہ یرزق من یشاء بغیر حساب اللہ تینوں رزق دیندا وے حساب و کتاب تو بغیر اللہ کو تو اگر ٹائم دیا تھا اس کا